روندا روندا کعبے وچ آ گیا میرے باپ نے آ کے میرے واسطے بدعا کر دیتی جدو باپ نے بدعا کیتی میرے جسم تے فالج ہو گیا جدو میرا باپ گھر آیا میرے باپ نے میرے ول ویکھیا مینوں فالج ہو گیا وے اوے توجہ کریا جے کہندا میں رینگدا ٹردا کسیڑدا اپنے باپ دے کول آ گیا شاہ صاحب توجہ کریا جے تے آ کے کہندا ابا مینوں معافی دے دے ابا مینوں معافی دے دے مینوں معافی دے دے جدو میرے باپ نے میرے اتھرواں ول ویکھیا اتنا بڑا جملہ میں نہیں کہہ سکدا جدو میرے باپ نے میرے اتھرواں ول ویکھیا تے میرا باپ کہنا وے اوے پترا جا میں تینوں معاف کیتا میرے ابے نے مینوں سینے نال لا لیا اوے جملہ لے جا دے میں کہنا وا ابا میں تینوں اینے تھپڑ مارے نے تو مینوں فوراً معاف کر دیتا ہے اوے باپ دی شان سے جملہ کہنا چاہنا وا کہندا سونیا میرا ابا کہندا ہے اوے پترا تیرے اتھرواں ول ویکھاں یا تھپڑاں ول ویکھاں تو جدوں بچپن وچ سا میں تے تیری اکھاں چ اودوں اتھرو نہیں آن دتے ہن کیویں اتھرو آن دواں تے میاں صاحب کہندے نے کپڑا پھٹے بڑی دعاواں میں قبول فرما لواں گا بھائی مانت صاحب اپنے ساڑھے بزرگ وارونا دے بچیاں نے بھائی لیاقت صاحب بھائی شرافت صاحب بھائی صداقت صاحب بھائی نثار صاحب انہاں ویراں نے انہیں مطلب خراب موسم دے اندر اپنے بزرگاں واسطے دعا دا اہتمام کیتا سفید داڑیاں لے بزرگ بیٹھے نے ماشاءاللہ رب کعبہ دی قسم ہے آج یہ نہیں پتا کدے ہاتھ اٹھنے نے انہاں دا بیڑا تے پار ہونا ہی نال ساڈا بھی ہو جانا میں ہیں تے کوئی لب چپنا رہے درود پاک ذرا اور تانوں مبارک ہوئے کہ آج رجب دی پہلی آج کیری بولو رجب دی اس مہینے نے بزرگوں بڑیاں نسبت آنے پہلی نسبت ہے کہ اس مہینے دے اندر مولا علی دی ولادت ہوئی اور دوجی وڈی نسبت ہے کہ اس مہینے دی 27 تاریخ نو اللہ تے او دے محبوب دی ملاقات آئے ہائے تے جڑی موت ہوندی ہے نا ایک موت نبی پاک نے فرمایا مومن واسطے موت ہوندی ہے تحفہ یہ بھی ملن دا سبب ہوندی یار نہ ہے تے درود پاک جدو پڑھیے بزرگ تے صوفیہ فرماندے نے جنہیں نبی پاک دا دیدار کرنا ہوئے نا اکھاں بند کر کے راج کے درود پڑھے کرے خبریں کیڑا ویلا ہو جندہ یار دا دیدار بھی ہوئی جاندہ وے ہیں تو میں ایک دو شعر مولا علی دی شان سے پڑھنا چونکہ انہاں دی ولادت دا انہاں دی بعد انشاءاللہ عظمت والدہ پڑھی ہے لیکن بزرگاں انہوں میں نہیں کہنا نوجوان دا اچھی وزنہ پڑھے گا الصلاۃ ہو پڑھنا قصیدہ چونکہ یکم رجب نہ پڑھیے تو گزارا ہی نہیں ہے نوجوان نے میرا ساتھ دینا ہے او پڑھنا قصیدہ حق دے ولیدہ او پڑھنا قصیدہ حق دے ولیدہ سارے سناؤ سارے سناؤ نعرہ نعرہ حیدری ہاتھ تھلے نہ روے نعرہ حیدری بکلا جو ہاتھ بار کٹ گئے او پڑھنا قصیدہ حق دے ولیدہ او پڑھنا قصیدہ حق دے ولیدہ او سارے سناؤ سارے سناؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ اور توجہ ایک عام بالے ایک خاص بالے بولو یار سبحان اللہ ہے ایک عام بالے ایک خاص بالے او جڑا خاص بالے زہرا دلالے جڑا او جڑا خاص بالے زہرا دلالے
تے نوجوان دا ہاتھ تھلے نہ رہے او نیزے تے چڑھ کے او قرآن سنایا او نیزے تے چڑھ کے او قرآن سنایا او کلمہ بچایا کلمہ بچایا سونے نبی دا پڑھنا اور توجہ جھکیا ہاں در تے بول چھوڑو سبحان اللہ بزرگ ساڑھے ٹور گئے نہیں لیکن بڑے راضی ہوں گے کیوں مولا علی دا ذکر کریے تو مدینے والا بڑا ہی راضی ہوں جی ہے اور توجہ یار چونکہ یکم رجب ہے آج مولا علی دی ولادت دا مہینے دی پہلی رجب ہے اور توجہ میں جملہ کر جانا جھکیا ہاں در تے جھکیا ہاں در تے بڑھ کے سوال جھکیا ہاں در تے بڑھ کے سوال شرافت بھائی عزت ملی ہے جگ تو نرالے انہاں سارا میرا لئے کہہ رہے ہیں جھکیا ہاں جھکیا ہاں جھکیا ہاں ترتے بڑھ کے سوال عزت ملی ہے جگ تو نرالے تائیوں لوگ میں کو او تائیوں لوگ میں کو آہندے کلندر او تائیوں لوگ میں کو بابا جی میں راضی ہو گیا توڑے دے رب کعبہ دی قسم ہے جڑا مولا علی دا ذکر سن کے خوش ہو جاندہ ہے نا میرے نبی نے فرمایا سمجھ لو ایمان دی نشانی ہے ہاں بالکل وہ جھکیا ہاں در تے جملہ دوبارہ سن لو یار جھکیا ہاں در تے جھکیا ہاں جھکیا ہاں در تے توجہ توجہ اس ذکر ہی ایسا پاکاں دا جھکیا ہاں در تے بڑھ کے سوالی عزت ملی ہے ہاتھوں کے کہنا ہے جگ تو نرالی کیوں او تائیوں لوگ میں کو کہندے کلندر تائیوں لوگ میں کو کہندے کلندر پر کیوں سگہاں مگر میں علی دی اللہ تعالیٰ دی حمد و ثنا بات پیارے نبی احمد مجتبی حبیب کبریا فخر الانبیاء شبیہ صلاح کے دلہا ولی کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب حضرت محمد مصطفیٰ ہر بندہ اچھی بولے صلی اللہ سامعین محترم ماجدہ ختم پاک ساڑھے بزرگوار عاشق رسول عاشق مدینہ بلکہ میں تو یہ بھی کہوں گا عاشق مسجد گواہی ملی ہے جی اذان بھی دن دے رہے ہیں نبی پاک نے فرمایا مومن دی گواہی دو بولو مومن دی تسی کیوں نہیں بول دے مومن دی نمازی دی گواہی دو چنگے دی گواہی دو جڑا ماں باپ دی خدمت کردہ او دی گواہی دو حضرات توجہ عاشق رسول عاشق مدینہ عاشق مسجد میری مراد جناب بابا جی محمد امانت صاحبہ جیسی انہاں دے اسالے سواوات دعا واسطے اکٹھے ہوئے ہیں انہاں دے بیٹے صاحبزادے شہزادے بیٹھے نے بھائی لیاقت صاحب بھائی شرافت بھائی صداقت بھائی نثار صاحب دیگر انہاں دے رشتہ دار میں ناماں نوں نہیں جاندا پر اللہ بھی جاندا ہے او دا نبی بھی جاندا ہے کیڑا کیڑا آیا ہے تے کیویں آیا اللہ رسول جان دے نے اور بیٹھے کتھے ہاں رب دے گھر وچ تے آئے کدے لئی ہاں جی آئے ہاں دعا واسطے پاجی میری تقریر شروع ہے آئے ہاں دعا واسطے انہاں دی ابا جان واسطے اسی دعا واسطے آئے ہاں رب کعبہ دی قسم میں بہن دا مل پہ جائے گا جے تسی میرے جملے لے جائے آئے ہاں دعا کرنے واسطے کچھ لوگ کہہ دیں کہ لو جی یہ کدی دعا پہنچ دی یا نہیں پہنچ دی میں کیا پاویں کسی دی مان تے پاویں نہ مان پر اللہ دے قرآن دی تے ماننا
देखो थोड़ी देर तो बाद नमाज ज़ोहर का वेला हो जाना है कि भला आप सब ने नमाज पढ़ानी है, सब नमाज पढ़नी है। हर बंदे ते नमाज फर्ज है, अमीर होवे, गरीब होवे, बादशाह होवे, पीर होवे, जो मर्जी होवे, हजरात होवे ते नमाज फर्ज है। पर जो ही जिस वेले नमाज पढ़नी है ना, बाबा जी तवज्जो करिया जे, नमाज खत्म होनी है ना किबला ते बंदे ने सलाम फेरना है, ते सलाम फेरन तो पहला एक दुआ करनी है। सलाम फेरन तो पहला जी एक बोलते क्यों नहीं, सलाम फेरन तो पहला एक वो दुआ करनी है। जो तुसी कहो तो मैं वो दुआ पढ़ देना वा। हजरात तो कड़ी दुआ वे, हर ईमान वाला कहता रब्बना गफिरली, कुरान ते नाम दे हाथ उठा के सुभान अल्लाह दे रहे हैं। रब्बना गफिरली वली वालिदैया वलिल मोमिनीन यौम यकूमुल हिसाब। इदा सादा जाते आम जा तर्जमा वे, हर ईमान वाला कहंदा वे या अल्लाह ऐ नीली छत दे मालिका मैनू भी मुआफ कर दे। वले वालिदैया तवज्जो करिया जे, वले वालिदैया एक बाप वास्ते उन्हां दे पुत्रां ने ना इहतमाम कीता वे, गली दे अंदर फट्टे पा दिते ने, किसे मेहमान तकलीफ ना होवे। कादे वास्ते इन्हें मेहमान आ रहे ने, कादे वास्ते आ रहे ने, वाले वाले दैया वाले वाले दैया वाले वाले दैया ते की कहंदे पे ने या अल्लाह साडे बाप ने साडे ते बड़ियां करम नवाजियां कीतियां ने, सानू बचपन च पालिया है, सानू टुरना भी नहीं सी आउंदा, बाप ने टुरना सिखाया है। या अल्लाह सानू बोलना भी नहीं सी आउंदा, बाप ने बोलना सिखाया है। या अल्लाह ओ बाप जड़ा सारा दिन गर्मी च काम करदा रहा है ते सानू लिया के हलाल रिज़क खिलांदा रहा वे। या अल्लाह अज ओ बाप जुदाइयां पा के टुर गया है, अज ओ अब्बा टुर गया है ते मियां साहब कहंदे ने विछड़ गया दी विछड़ गया दी ए याद सतावे ते कौन रोवे मुड़ थोड़ा, रोगां विचों रोग मुहम्मद ते जिसदा नाम विछोड़ा। आज ये बाप वास्ते कट्ठे होए ने, मेरे बुजुर्ग भी आए ने, बच्चे भी आए ने, जवान भी आए ने, हाजी भी आए ने ते नमाजी भी आए ने। ये सारे परा रल के की कहंदे पे ने वाले वाले दैया की कह रहे ने, बोलो कुरान दे लफाज ने यार की कह रहे ने, उच्ची बोलो जरा। वाले मेरे लफाज ने, तेरे लफाज ने? ना ना, इसी कुरान का मुतालिया करिए, 13वां पारा पढ़िए ना, उलमा बैठे ने, पता लगता है ये दुआ अल्लाह के नबी इब्राहिम ने मंगी है। तो की कह रहे ने वाले वाले दैया, हर बंदा बोले वाले वाले। अज मैं ऐसे लफज से गुफ्तगू करनी है बाबा जी, समझना में तो मैं जिम्मेदार हाँ। वाले वाले दैया, अमीर होवे गरीब होवे, बादशाह होवे पीर होवे, हर कोई कह रहा वाले वाले दैया। या अल्लाह मेरे मां नूं भी बख्श दे, या अल्लाह मेरे बाप नूं भी बख्श दे। हजरात पता लगया ओए नमाज रब दी पढ़नी है। बाबा जी तवज्जो करिया जे, नमाज रब दी पढ़नी है, पर वाले वाले दैया क्यों पिया कहना वे। हजरात आओ बाबा जी अमानत खत्मे पाक ते आने वाले हो, कुदरती आवाज आई वकदा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना। आवाज आई नमाज मेरी पढ़नी आ, इबादत मेरी करनी आ, फरमाया एहसान मापियां दे नाल करना आई। आवाज आई नमाज मेरी पढ़नी आ, और जिन्नी देर तक अपने माँ बाप लिए दुआ नहीं करेगा तेरी नमाज कबूल नहीं करांगा। अर्ज की या अल्लाह नमाज किदू कबूल करेगा। आवाज आई नमाज उदू कबूल करांगा
جدوں اپنے لئے بھی دعا کرے گا محمد دے سارے غلاماں لئی دعا کرے گا بڑھیاں ماپیاں لئی بھی دعا کرے گا حضرات میرے نکتے نو ضائع نہیں کرنا یا اللہ نماز تیری تے دعا ماپیاں لئی اج اپنے پتر دا باپ بن کے گل نہیں سننی اج اپنے باپ دا پتر بن کے گل سنیا جی تے انشاءاللہ دل دی دنیا جھاگ جائے گی اللہ کہنے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا فرمایا عبادت میری کرو تے احسان ماپیاں تے کرو میرے بزرگ بیٹھے نے سویر داڑیاں والے انہاں زندگی گزاری ہے یا اللہ پاک ماپیاں تے احسان کی کریے احسان ہے کی ہے قرآن پوچھ لیے احسان ہے کی ہے آواز آئی حل جزاء الاحسان الا الاحسان میں اپنے موضوع تے پڑھ رہا ہوں قرآن کہتا نیکی دا بدلہ لے کی اجے نا بابیاں نو پوچھو ایک بندہ سارا دن کام کرے فیکٹری چ کام کرے سرجیکل دا کام کرے کوئی کام کرے سارا دن تھک جاوے تھکن تو بعد شام نو گھر آوے آ کے اپنی ماں دے قدم دباوے نہیں بولے اچھی بولا سبحان اللہ آ کے اپنی ماں دے قدم دباوے آ کے اپنے باپ دے سر نو دباوے ہن ذرا مینوں اینا دسیا جے کہ آؤ اپنے ماں باپ تے احسان کر رہا ہے آواز آئی نا او ماں باپ تے احسان نہیں کر رہا او تے ماں باپ نے جڑا او دے تے احسان کیتا وے جڑا انہوں بچپن چ پالیا ہے جڑا انہوں جوان کیتا ہے اے تے ماں باپ دے احسان دے بدلے پیا چکاندا ہے آؤ حسن وال وچ رہن والے ہو میرا دل کردہ میں توانوں حرم پاک دی اس پاک زمین وچ لے جاواں ایک نوجوان ایک نوجوان اینا ویران دی توجہ دا طالباں ایک نوجوان اینج اپنی ماں نو کندیاں تے اٹھایا ہے تے کعبے دا طواف پیا کراندا ہے سامنے حضرت عبداللہ ابن عباس تے نظر پہ گئی اس امت دے مفتی اعظم تے نظر پہ گئی او دا دل کیتا ایڈا وڈا امت دا مفتی اعظم کوئی مسئلہ ہی پوچھ لواں اوے نوجوانوں میرے جملے نو ضائع نہیں کرنا جناب علی ہاتھ جوڑ کے حضرت عبداللہ ابن عباس نو کہندے سونیا سونیا آ جڑی کنیاں تے مائیا اے کوئی عام مائی نہیں سونیا میری ماں سونیا اے میری ماں ہے جنہیں مینوں جنم دیتا ہے جنہیں مینوں بچپن دے وچ پالیا آوے سونیا میں اپنی ماں نو 6 میل تو کندیاں تے چک کے لے آیا واں اونا پتھراں تے چل کے آیا واں انہیں مکے دے گرم پتھر نے بندے دا پیر آ جاویں چل کے کباب ہو جاندا ہے سونیا اینا تے دسیا جے کہ کیا میں اپنی ماں دا حق ادا کیتا ہے کہ نہیں کیتا اوہ توجہ کرے آجے حضرت عبداللہ ابن عباس کہندے نے تو سارے حق دی گل پیا کرنا میں او ویلا یاد کر جدو تینو تیری ماں نے جنم دیتا جدو تیری ماں نے تینو پہلے دن اپنا دودھ پلایا تو تے پہلے دن دودھ پین دا بھی حق ادا نہیں کر سکتا جملہ تسا لینا پاجی موضوع منو ملے ہے عبداللہ ابن عباس کہندے نے تو جڑا پہلے دن ماں دا دودھ پیتا نا ایک گھٹ لایا نہ بولو منو پتہ بڑی ٹھنڈ ہے پر ماں باپ دے ٹھنڈ جی بھی تینوں چک کے پال دے رہے نے جدو کوئی نہیں سنبھالدا پھر یہی سنبھال دے نے اج انہاں ویراں نوں پوچھو نا بھاویں بابا جی گھر وچ ہوندے سن اندر باہر ہوندے سن پر ابے دے مگر بڑے ٹور ہوندے نے بڑے ناز تے بڑے جنابی علی آسرے ہوندے نے آکھیا تو پہلے دن جڑا ماں دا دودھ پیتا ایک چسکی دا بھی حق ادا نہیں کیتا حضرات عزیز کر جے مینوں جملہ کہن دو نا تے رب کعبہ تے کسے میں نا بزرگاں دے سینے نہ ٹھنڈے ہوندا میں ذمہ دار ہاں او جس ماں دا بندہ ساری عمر حق نہیں ادا کر سکدا تے پھر اس ابے دا کی مقام ہوئے گا جس ابے دی جتی ساڈی ماں پالش کردی ہوئے
تسی نہیں سمجھے میری گل حضرات تیری جنت میری جنت علماء بیٹھے نے غوث ہوئے کتب ہوئے ولی ہوئے ابدال ہوئے بابا جی میں نہیں پتا کسے جملہ لینا کہ نہیں لینا او یار تیری میری جنت ماں دے قدمان دے تھلے میں باپ دی شان پڑھی ہوں بھائی پڑھے لکھے لو تیری جنت میری جنت ماں دے قدمان دے تھلے تے پتہ ہے اس چٹی داڑی والے بابے دا کی مقام ہوئے گا جس بابے دیاں روٹیاں ساڑی او ماں پکاندی ہوئے گی جتے قدمہ تھلے ساڑی جنت ہے پھر اس بابل دا کی مقام ہے تے میں نو کہن دا وہ پھر بھائی شرافت صاحب بھائی لیاقت صاحب سارے ویرالی کہہ رہے ہیں او وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے نوجوان دا ہاتھ بلند ہو جاوے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے کیوں پیو دی ہلا شیری شیر بنا دے دی تے تھاپی مار دلیر بنا دی پھر وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے اوے وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے اوے وکھرے جگ تو لاڈ ہاتھ اٹھا کے ذرا کہنا ہے اوے وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت دنیا پھر لے پیو دی شفقت جی تواڈی اجازت ہوئے تو میں شاعر مشرق علامہ اقبال دی گل سنا دوں میں باپ دی شان پڑھ رہا جی باپ دی شان ڈاکٹر اقبال نا قبلہ ایک دن نا جے بابا جی اللہ دا قرآن پہ پڑھ دین کون باپ ہے یار توجہ اللہ دا قرآن پڑھ دینے ڈاکٹر صاحب فرماندے نے میرے مقدر چنگے کہ ادھر میرے ابا جی دی آمد ہو گئی وہ ایڈا وڈا شاعر تے مرد کلندر ہوئے تھے کہ میرے مقدر کہ میرے ابا جی دی آمد ہو گئی تو میرے ابا جی کہندے نے آ کے او پتر اقبال جی ابا جی پتر کی پیا کرنا ہے ابا جی ویکھو تسی میں تے اللہ دا قرآن پیا پڑھنا آکھیا پتر انج قرآن نہیں پڑھی دا سمجھا جے پتر انج قرآن نہیں پڑھی دا ابا جی قرآن کیویں پڑھی دا ہے آؤ حسن وال وچ رہن والے ہو کہندے نے میرے ابا جی کہندے نے پترا جدو قرآن پڑھیے قرآن دی تے شان ہے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله فرمایا جدو قرآن پڑھیے چہرے دی رنگت بدلنی چاہیے اکھاں وچوں اتھرو آنے چاہیے نے ایڈی وڈی کتاب ہے ایڈی اعلیٰ کتاب ہے ڈاکٹر صاحب کہندے نے لوگوں جدو میرے ابے نے نہیں گل کی تھی میں قرآن بند کر دیتا تے آپ کہندے نے لوگوں چند دن گزرے نے میرے ابے دیاں نظراں جدو میرے تے پہ گئیاں نے آپ کہندے نے لوگ چند دن گزرے نے میں قرآن پیا پڑھنا وا میریاں اکھاں وچوں انج موٹے موٹے اتھرو پہ ڈگدے نے میرے چہرے دی رنگت بھی بدل گئی ہے ڈاکٹر صاحب کہندے نے جدو میرے ابا جی آ گئے میرے ابا جی نے میرے چہرے وال ویکھیا تے ویکھ کے کہندے نے اوے پترا قرآن پڑھیے تے انج پڑھی دا ہے ڈاکٹر اقبال کہندے نے لوگوں میرے باپ دیاں نظراں پہ گئیاں نے مینوں قرآن پڑھن دا ول آ گیا قرآن توجہ نعرہ حیدری نعرہ تحقیق
حضرات وہ ایڈا وڈا مرد کلندر کہے ابے دیاں نظراں پہن تے قرآن پڑھن دا وال آ گیا تے تو میں جب باپ نو نظر انداز کری آکھیا جاؤ ابا جی تسی پرانے دور دے تے اسی نویں دور دے نا انہاں ہستیاں نو نظر انداز نہ کرو علامہ عمر با صاحب آئے نے قرآن پڑھیے نا پاجی ہے جڑا نکتہ ہے نا کسے بندے نے ضائع نہیں کرنا قرآن پڑھو اللہ نے الف لام میم تلا کے وننا دیکھ سین دے گرے تک اللہ نے ماں دی شان بڑی پڑھی ہے بھائی شرافت صاحب بھائی لیاقت سارے نبیران توجہ اللہ نے ماں باپ دی شان بڑی پڑھی ہے ماں دی شان بڑی بیان کیتی ہے اور اٹھاؤ قرآن اللہ نے قرآن چ ماں دی قسم کتے نہیں اٹھائی تے جدو واری آئی نا چٹی داڑی والے بابے دی اچھی بولو ذرا اج نات خواہ میں ناتاں ماں دی شان دے پڑھیاں ادیبہ نے بھی جناب علی کتابہ ماں دی شان تے لکھیاں باپ ایڈی مظلوم ہستی شاعرہ نے بھی بڑا تھوڑا کلام لکھیا میں کہا باپ نو کی لوڑے کسے دے کلام دی جدی شان چ اللہ دا قرآن ہے اچھی بولو یار سبحان اللہ ذرا ہے اٹھاؤ اللہ دا قرآن تے آواز اندی لا اقسم بہذا البلد وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ میں اپنے موضوع تے پڑھ رہا ہوں لا اقسم بهذا البلد وَأَنْتَ حِلٌّ بِهذا الْبَلَدِ وَوَالِدٍ وَمَا وَلَدَ اللہ فرمانا وے اے ماذا دینے نہ والیا سونیا منو تیرے شہر مکے دی قسم ہے کیوں وَأَنْتَ حِلٌّ بِهذا الْبَلَدِ اے ماذا دینے نہ والیا اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چبلیاں نے قسماں چکڑیاں پہ گئیاں نے کہ اللہ کی کہہ رہے آوے حسن وال وچ آن والے ہو بابا جی امانت ختم پاک تے آن والے ہو اگے اللہ کی کہنا وے اللہ فرماندا ہے ووالد اللہ کہندا ہے اے محمد یو غلامو مینوں باپ دی قسم ہے مینوں باپ دی قسم ہے میں کی کہہ رہا ہاں مینوں باپ دی قسم ہے عرض کیتی مولا والا ذکر اللہ اکبر یا اللہ اتنا بڑا رب ہو کے ساڑھے ابے دیاں قسمہ کیوں پیا اٹھانا وے سانو جدو بھی کوئی اوکھا ویلا وے اسی اللہ دی قسم اٹھانے یا قرآن دی قسم اٹھانے او قرآن والا ساڑھے اللہ سونا ساڑھے باپ دی قسم پیا اٹھانا ہے یا اللہ وجہ کی ہے اللہ فرمایا اس چٹی داڑھی والے بابے دا حیا کرنا ہے قسم اللہ پیا چکنا ہے سارے بولو ہاتھ اٹھا کے سبحان اللہ اپنے اپنے ابے دے ناتے اچھی بولو ذرا سبحان اللہ اللہ فرماندا ہے اس چٹی داڑھی والے بابے دا حیا کرنا ہے قسم اللہ پیا اٹھاندا ہے تے میاں صاحب کہندے نے جو جو یاد توجہ اج ہر بندے نو کسے نو ماں دی یاد آندی ہے کسے نو باپ دی یاد آندی ہے وہ پتہ نہیں امام بہقی فرماندے نے ایک دن میرے نبی نے عشاء دی نماز پڑھائی کیڑی نماز بولو بولو کیڑی نماز عشاء دی نماز پڑھائی تے نبی پاک دی اکھاں چوں جدوں سلام پھیریا نا صوفی نماز چوراہی صاحب جملہ بڑا وڈا سلام پھیریا تے نبی پاک دی اکھاں چوں نا شرافت بھائی لیاقت بھائی موٹے موٹے اتھرو پہ ڈگدے نے تے صحابہ نے عرض کیتی ہے مدینے دیا ماہیا خدا دی خدائی دیا بادشاہ کیوں رونا ہے کسے کافر نے تنگ کیتا ہے تے سانو دسو اسی تواڈیاں زلفاں تو اپنے پتر قربان کر دواں گے کونین دے والے نے فرمایا صحابہ مینوں کوئی غم نہیں مینوں کوئی دکھ نہیں اج محمد نو نماز پڑھدیاں نا اپنی اماں آمنہ دی یاد آئی ہے اج محمد نو اماں آمنہ دی یاد آئی ہے تے توجہ کرے آجے اج محمد دا دل کی کردہ ہے اج محمد دا دل کردہ ہے آ نال حجرے وچ میری اماں آمنہ بیٹھی ہوئے اے نال دے حجرے وچ میری اماں آمنہ بیٹھی ہوئے محمد دا دل کردہ ہے کاش میرے کنہ چ میری ماں دی آواز آ جاوے میری ماں کی آنکھیں اے میرے سونے محمد آ میرے پیارے محمد اے میرے جن محمد اے میرے لال محمد آؤ بابا جی امانت ختم پاک پہ آنے والے ہو میرے نبی کہندے نے صحابہ میرے کنہ وچ ماں دی آواز آ جاوے تے میرے نبی کہندے نے صحابہ رب کعبہ دی قسم ہے جدے قبضہ قدرت محمد دی جانے صحابہ سن لو میں
रब दी नमाज बाद विच पढ़दा पहले अम्मा दी गल सुनदा मैं रब दी नमाज बाद विच पढ़दा पहले अम्मा दी गल सुनदा ते मियां साहब कहंदे ने फिर जो जो याद ओए बाप दी मां ते बाप जो जो याद ओए बाप दी आवे ते जख्म दिला दे खुल दे होर गल्ला एक पासे रहिया अब्बा तेरे मिठड़े बोल ने भुल दे हुण फैसला तुसा करना है जे मां दी आवाज आवे कान विच ते मेरे नबी कह रहे ने नुक्ता लेना तुहाड़ी मौज है जी मां दी आवाज आए कान च किबला ते मेरे नबी कहंदे ने मैं रब दी नमाज बाद च पढ़ां ते जे आवाज आवे अब्बे दी नहीं बोले बंदे उची बोलो यार सुभान अल्लाह ओ मां जिदे कदमां तले तेरी जन्नत मेरी जन्नत ओदी आवाज आवे ते मेरे नबी कह रहे ने रब दी नमाज बाद च पढ़ां जी ते पहले मां दी गल सुना ते यार जिदू आवाज आवे चिट्टी दाढ़ी वाले बाबे दी आंदे ने ना मां दी दुआ ते जन्नत दी हवा ए मां ए बाप दी दुआ ते सूरज वांगा गर्म हुंदी है मैं कहना जिदन सूरज डुब जावे ते इन्हां नूं पुछो ना फिर जिदन सूरज डुब जावे तो फिर क्यामत ही आ जाती है हजरात तवज्जो करिया जे आओ मैं जुमले समझो आखिरी कह रहा हूँ रब्बे काबा दी कसम है बाप ऐसी ऐसी अजीम शख्सियत है अल्लाह फरमांदा है वा वालिद मैनू कसम है बाप दी बोलो यार मैनू कसम है उची बोलो मैनू कसम है अल्लाह बाप दी कसम उठा रहे हैं और हदीस पाक च आया बाप दी दुआ ऐसी दुआ है जिन्हों रब कदे रद्द करदा ही नहीं हाँ हाँ मैं हदीस बुखारी पढ़ रहा मेरे नबी ने फरमाया सहाबा जी या रसूल अल्लाह जिन्हें हदीस सुननी है ना जरा गौर नाल नौजवान इंज हाथ उठा के बोले जरा सुभान अल्लाह ए मेरे वीर भाई यार दरवाजे खोलन दे ने दरवाजे खोलन दे ने ए मस्जिद दे दरवाजे ने हकीकत विच ए भी जन्नत दे दरवाजे ने आओ तुहानू जनाब अली भाई शराफत साहब भाई लियाकत साहब अज इन भाई सदाकत साहब अज इन्हां दे अब्बे दे खतमे पाक उते मैं तुहानू एक ऐसे दरवाजे दी जियारत कराना चाहना वा जेड़ा तुहानू पूरा साल भुल जे ते मैं जिम्मेदार मेरे नबी ने फरमाया सहाबा जी सोनिया फरमाया किसे बंदे ने जन्नत दा मेन दरवाजा वेखना सारे बोलो हाथ उठा के सुभान अल्लाह किसे बंदे ने जन्नत दा ए मेन दरवाजा वेखना है भाई शराफत साहब जुमला ले जावा अर्ज की सोनिया ओ जन्नत दा मेन दरवाजा केड़ा है मेन गेट किथे वे मेरे नबी ने फरमाया सहाबा जिन्ने जन्नत दा मेन दरवाजा वेखना वे अपने घरां नूं दौड़ ला दवे सोनिया क्या वो जन्नत का दरवाजा साडे घर विच मौजूद है आओ खतमे पाक दी महफिल ते आने वाले हो मेरे नबी ने फरमाया सहाबा जाके अपने अब्बे दी इस जगह दी ज़ियारत कर लवा अपने बाप के नाते हाथ उठा के बोलो सुभान अल्लाह फरमाया घर विच जाके अपने अब्बे दी दुआ अखियां तो दरम्यान वाली जगह दी ज़ियारत कर लवा इंजी समझ आ जाए जन्नत दे मेन दरवाजे दी ज़ियारत कर लईए ओए लोगो एवें भुलेखे च ना रहा जे नमाज रोज़ा हज ज़कात खैरात ये जन्नत का सबब बनती है फरमाया नमाज रोज़ा ज़कात हज ज़कात भी उदू कबूल होंदा है जदों अब्बा राजी हो अब्बा ना राजी होए तो ये नमाज़ां ये सब तेरे बूथे ते वजणगियां अल्लाह कहंदा मैनूं तेरी इबादत की लोड़ ही कोई नहीं या अल्लाह फिर फरमाया इन्हां नूं भी राजी करके आ ते फिर नमाज भी पढ़ रात सुत्ता भी रहेगा सुबह उठ के इन्हां दी ज़ियारत हदीस ना आवे मैं जिम्मेदार हाँ बाबा जी बुजुर्ग बैठे ने इन्हां दी ज़ियारत कर क्यों फरमाया वेखो ना
ਤੁਹਾਡੇ ਸਿਆਲਕੋਟ 에ਅਰਪੋਰਟ ਤੇ ਬੜੇ ਬੜੇ ਲੋਕ ਹੱਜ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਉਮਰੇ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਤਵੱਜੋ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਪੁੱਛੋ ਜੀ ਕਿਆ ਤੁਹਾਨੂੰ ਸਾਊਦੀ ਅਰਬ ਵਾਲਿਆਂ ਸਰਟੀਫਿਕੇਟ ਦਿੱਤਾ ਹੈ? ਬੋਲਣਾ ਹੀ ਪੈਣਾ ਤੁਹਾਨੂੰ ਹੈ। ਕੋਈ ਬੰਦਾ ਨਹੀਂ ਕਹੇਗਾ ਕਿ ਮੈਨੂੰ ਸਰਟੀਫਿਕੇਟ ਨਹੀਂ ਮਿਲਿਆ। ਪਰ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਨੇ, ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਨੇ ਨੇ 1500 ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਹੀ ਸਰਟੀਫਿਕੇਟ ਦੇ ਦਿੱਤਾ। मैं ज़बत बाप पढ़ रहा हूँ, हजूर वो सर्टिफिकेट केड़ा है? फरमाया सुबह सुबह उठ के अपने अब्बे की जियारत कर ले। जे तेरा अब्बा तेरे वल वेख के मुस्कुरा पिया, इंजी समझी रब दियां कुदरतां मुस्कुरा पईयां ने। फरमाया मुहब्बत दी नज़र दे नाल जे अपने बाप दी जियारत करेगा, तेनू एक हज ते तू मकबूल उमरियां दा सवाब मिलेगा। ओ लोको ओ मैनू कहण दवो, नमाज भी ओदी कबूल हुंदी है जिदे ते बाप राजी होवे, हज भी ओदा ही कबूल हुंदा वे जिदे ते बाप राजी होवे। हजरात इंज कह लो, ए खरियातां ते नियाज़ां ओदियां ही कबूल हुंदियां ने जिदे ते बाप राजी होवे। आओ मैं जुमले फाइनल कह के अपनी गुफ्तगू नू खत्म करना वा। तहज्जुद दा वेला होवे भाजी, जुमले आखिरी ने जरा जाके हैं। तहज्जुद दा वेला होवे, इन्हां वीरां दी तवज्जो दा तालबा। तहज्जुद दा वेला होवे, एक बाप इंज काबे दा तवाफ पिया करदा है, एक पुत्र सज्जे पासे एक पुत्र खब्बे पासे, ते की कह रहे ने लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। हज़रात मुहतशम ओ कोई आम बाप नहीं, उस बाप नू मौला अली कहंदे ने। नाराए हैदरी, हाथ उठा के बोलो नाराए हैदरी। एक पासे हसन ने, एक पासे हुसैन ने, मौला अली काबे दा तवाफ पे करदे ने। तवाफ करदियां बाबा जी मौला अली ने वलायत दी अख नाल वेखिया एक नौजवान जिन्हों फालज होया है, इंज काबे दे सामने बैठ के कहंदा लब्बैक अल्लाहुम्मा लब्बैक, या अल्लाह मैं हाज़र हां, या अल्लाह मैं हाज़र हां। अगू आवाज़ आई ला लब्बैक, ला लब्बैक, जा टुर जा, ओए जा टुर जा। मौला अली ने वलायत दी अख नाल वेखिया, तहज्जुद दे वेले रब सारियां दी सुनदा है, इस नौजवान दी रब सुनदा ही नहीं। हसन वाल वालियो एक गल पक्की है, ओ सुनदा सारियां दी है पर मनदा प्यारियां दी है। ओ सुनदा, बोलो यार सुनदा पर मनदा। ए बस उलमा को मैं बस दुआ लैनी जुमला सुना के। मौला अली ने वेखिया भाजी रब सारे नहीं सुनता, नौजवान की रब सुनता ही नहीं जिन्होंने फालो जो है। पर मैं जाओ मेरे करीब बुलाओ, करीब बुलाया, आख्या जालमा किहड़ा एडा गुनाह किया कि रब तेरी सुनता ही नहीं पिया। मेरा जुमला दिल की मैमरी च रिसीव करना है, बाप की शान में पढ़ रहा। हाथ जोड़ के कहना मौला अली गुनाह तो बहुत बड़ा वे, पर रब्बे काबा की कसम, काबे की कसम गुनाह तो मैं किया है, पर मेरा अब्बा मेरे ते राजी हो गया सी। तो मौला अली फरमांदे ने गल सुना, केड़ी गल सुना? हजरात तवज्जो करा जी। हाथ जोड़ के कहना मौला अली मेरे ते जवानी दा आलम है, मेरा बाप नमाज पढ़ने वाला, कुरान पढ़ने वाला, अल्लाह की इबादत करने वाला। मैं रोजाना शाम को घर लेट आना वा, मेरा बाप मैनू रोजाना वसीयत करता है, ओ मेरे पुत्रा जल्दी घर आया कर। अज भी बाप अपने पुत्रा नू वसीयत करते हैं। यकीनन भाई बाबा जी अमाना साहब भी अपने पुत्रा नू वसीयत करते होंगे। कहंदा सोहणिया मेरा बाबा मैनू रोजाना वसीयत करता है, ओए पुत्रा जरा जल्दी घर आया कर, जरा जल्दी घर आया कर। भाई शराफत साहब तवज्जो करिया जे। कहना सोहणिया एक दिन मैं बड़ी लेट आया, मेरे बाप ने मैनू बड़े गुस्से दे नाल आखिया, तवज्जो करिया जे। कहना मैनू गुस्सा आया, मैं अपने बाप दे मुंह ते थप्पड़ मारने शुरू कर दिते। जदों मैं थप्पड़ मारे मेरा बाप रोन लग पिया, ते रो के कहंदा मौला आ मेरा यही पुत्री मैं तेरे को मंग के ले आए, अज बड़ा हो गया वे, अज मैनू थप्पड़ मारदा है। या अल्लाह मैं गर्मी च काम करदा रहा वा, इनू साए ते बिठांदा रहा वा, इनू ए बीमार हुंदा सी, इहदी बीमारी दे नाल मैं ही मर जाना सा।
یا اللہ اج بڑا ہویا وے مینوں تھپڑ پیا ماردا وے کہندا سونیا میرا ابا روندا روندا کعبے وچ آ گیا میرے باپ نے آ کے میرے واسطے بدعا کر دیتی جدوں باپ نے بدعا کیتی میرے جسم تے فالج ہو گیا جدوں میرا باپ گھر آیا میرے باپ نے میرے ول ویکھیا مینوں فالج ہو گیا وے اوے توجہ کریا جے کہندا میں رینگدا ٹردا ٹردا کسیڑدا اپنے باپ دے کول آ گیا شاہ صاحب توجہ کریا جے تے آ کے کہندا ابا مینوں معافی دے دے ابا مینوں معافی دے دے مینوں معافی دے دے جدوں میرے باپ نے میرے اتھرواں ول ویکھیا اتنا وڈا جملہ میں نہیں کہہ سکدا جدوں میرے باپ نے میرے اتھرواں ول ویکھیا تے میرا باپ کہندا وے اوے پترا جا میں تینوں معاف کیتا میرے ابے نے مینوں سینے نال لا لیا اوے جملہ لے گیا جے میں کہنا وا ابا میں تینوں اینے تھپڑ مارے نے تو مینوں فوراً ہی معاف کر دیتا ہے اوے باپ دی شان چ جملہ کہنا چاہنا وا کہندا سونیا میرا ابا کہندا ہے اوے پترا تیرے اتھرواں ول ویکھاں یا تھپڑاں ول ویکھاں تو جدوں بچپن وچ ساں میں تے تیری اکھاں چ اودوں اتھرو نہیں آن دتے ہن کیویں اتھرو آن دواں تے میاں صاحب کہندے نے کپڑا پھٹے تے اوے ترو پا لائے تے دل پھٹے کی سینہ ماپیاں بغیر محمد بخشا اوے کی مرنا کی جینا حضرات آؤ رزلٹ تواڈی بارگاہ میں رکھن لگا ہوں کہنا سنیا میرے باپ نے مینوں معاف کر دیتا میں کہا ابا یار ابا ہے کون جی ذرا سنیا جی ذرا ابا جی جے مینوں معاف کیتا جی تے ہن دعا کرو نا اللہ فالج بھی ٹھیک کر دے کدے کدے دل کرے نا تے ابے کول دعا کرا لیا کرو دعا اس گل دا حوالہ ہے کرامت صحابہ بس جملہ آخری جی بھائی جی توجہ دے باپ نے آکھیا پترا بھائی شرافت صاحب بھائی لیاقت بھائی صداقت نے دوستان دی توجہ دا مرکز میں چاہنا ہوا بس اور بھی باپ والے جڑے نے سارے والے کہندا سونے میرے باپ نے کہا پترا بد دعا کیتی سی کعبے ہن دعا بھی اوتھے ہی کرانگا کہندا میرے باپ نے مینوں اٹھایا تے سواری تے بٹھایا قبلہ توجہ کریا جے میرے باپ نے مینوں اٹھایا تے سواری تے بٹھایا آپ بھی سواری تے بیٹھا میرے باپ دی سواری دوڑی تیز تے میرا ابا ڈگ گیا تے ابا میرا انا للہ و انا الیہ میرا باپ فوت ہو گیا دفنان تو بعد میں بس کسی طریقے نال حرم پاک چ آ گیا توجہ کریا جی یار باپ کون ہے کہنا سونے کئی مہینے گزر گئے نے کعبے دے سامنے ہاتھ جوڑ کے کہنا کہ یا اللہ میں حاضر ہوں واضح جا ٹر جا تے مولا علی نے فرمایا وہ سچی دس وہ تیرا ابا تیرے تے راضی گیا ہے بس میرا سارا خلاصہ ہے جی مرکزی خیال میں رہا جی وہ تیرا ابا تیرے تے راضی گیا ہے دعا کرو کہ سارے دا ابا آخری ویلے دے تے راضی جاوے کرامات صحابہ کتاب دا نام ہے علامہ تاج الدین سبکی دیگر لوگا لکھیا ہے مولا نے فرمایا دس وہ تیرا باپ تیرے تے راضی گیا ہے کہنا سونے اس کعبے دی قسم ہی ابا راضی گیا ہے اچھی بولو یار سبحان اللہ اس کعبے دی قسم ہی ابا راضی گیا ہوئے تے مولا علی کعبے والے ویکھیا نہیں بولے تسی اچھی بولو ذرا سبحان اللہ کعبے والے ویکھ کے کہندے نے مولا تیرا حکم ہے وے جدے تے باپ راضی ہووے ہاتھ اٹھا کے کہنا وے جدے تے باپ راضی ہووے او دے تے رب بھی راضی ہوندا کوئی ہاتھ تھلے نہ رکھ کے کہنا وے جدے تے باپ راضی ہووے او دے تے رب بھی راضی ہوندا ہے تے مولا علی کہندے نے کعبے والے اے نوجوان کہندا اے کہ میرے تے میرا ابا راضی کیا وے یا اللہ اینو شفاواں دے دے او میں دسنا چاہنا وا او باپ ہے کون مولا علی نے جس ویلے او دے باپ دا نام لیا اج مولا علی دے ہاتھ تھلے نہیں آئے
اللہ نے شفاواں دے دتیاں نے ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ ہاتھ تھلے نہیں آئے اللہ نے شفاواں دے دتیاں نے تے بھائی شرافت صاحب بھائی صدق سافر مینوں کہن دو شاید اج اس محفل وچ کوئی ایسا بندہ بھی ہوے جڑا آکھے مولا بابا جی امانت اپنے پتراں تے راضی گئے نے جدو یہ گواہیاں مل جاندیاں نے رب کعبہ دی قسمیں بیڑے پار ہو جاندے نے تے جتھے مولا علی دعا منگن والے ہوں پتہ لگیا جے ابا راضی ہوئے تے اللہ بھی راضی نبی بھی راضی تے مولا ہاتھ اٹھا کے بولو ہم مولا اینج نہیں اینج ہاتھ اٹھا کے مولا چلو ایک نعرہ مار لو مارو نعرہ رجب دی پہلی جے تو جشن میلاد مرتضی ہاتھ کوئی تھلے نہ رہے وجدان سون تو پوری دنیا نے ویکھنا ہوئے اج بابا جی امانت ختم پاک دے اوے مولا علی دا ذکر ہو رہا آئی اوے نبی دے ویر دا ذکر ہو رہا آئی سیدہ زہرا دے شوہد دا ذکر ہو رہا آئی حسین دے ابے دا ذکر ہو رہا آئی شیر کوئی ہے ہاتھ اٹھا کے کی کہنے مار نعرہ نہیں بولے مار نعرہ مارنا یا علی دا مارنا نعرہ حیدری مارنا یا علی دا حق دے ولی دا مارنا یا علی دا حق دے ولی دا اللہ تعالیٰ ساڑھے بزرگوار دی اللہ تعالیٰ بخشش فرمائے اللہ تعالیٰ انہوں نے پترانو تا قیامت انہوں نے واسطہ صدقہ جاری بلند عطا فرمایا نعرہ تکبیر